میرے بھائی دوست، زیارت امام حسین علیہ السلام اتنی فضیلت رکھ دی ہے۔ قیامت دے دن آقا باقر نے فرمایا محشر دے میدان ایک ندائے آواز وحدت گونجے گی کہ این این زوار قبر الحسین۔ اس محشر دی بھیڑ او بندے نکل آؤ جنہ مولا حسین دی زیارت کی تھی۔ لیقوم اناسن کثیرہ، ایک وڈی ساری جماعت جڑی محشر دے رشے جو نکل سی، جنہ دے سینے تے ہاتھ حسین، انا زائر الحسین انا زائر الحسین۔ شیخ صدوق جے بزرگ عالم نے روایت لکھی ہے، زوار اگے آ جاسن، جی مالک کیوں طلب فرمائے؟ تو آواز وحدت آئے گی، خذ بید من احببتم فی المحشر، جاؤ محشر دی بھیڑ جس جس بندے نال تانوں محبت ہے او دا ہاتھ نپ کے جنت لے جاؤ، میں تھوڑی شفاعت قبول کی۔ یعنی امام حسین دے زوار نو خدا حق شفاعت عطا کرے۔ صرف حق شفاعت نہیں، آقا نے فرمایا 50 گنہگار ایک زائر حسین دی شفاعت نال جنت وچ داخل۔ کوشش کرو زندگی دا سفر کربلا ضرور کرو۔ تیسری فضیلت، ختم میری تقریر، میں نے اندازہ نہیں، میں میرا خیال زیادہ پڑھ گیا، اللہ خوش رکھے۔ تیسرا جملہ امام صادق نے فرمایا کہ جال الشفاء فی تربت الحسین، خدا نے شہادت دے بدلے جڑا انعام میرے دادے حسین نو عطا کیتا ہے کہ کربلا امام حسین دی قبر دی مٹی نو خاک شفا بڑھا۔ پڑھے لکھے صاحبان علم اور علماء دوست بیٹھے ہو، مٹی کھاونا شرن حرام ہے۔ 18 چک دی مٹی ہوئے تاں بھی نو کھا سکدے، مکے دی مٹی ہوئے تاں بھی نو کھا سکدے۔ یہ عزت خدا نے فقط مولا حسین نو عطا کی، یعنی پوری زمین دی مٹی کھاونا شرن حرام ہے، واحد قبر حسین ابن علی ہے جس دی مٹی حلال بھی ہے، بیماریاں دا علاج بھی۔ اللہ سب نو کربلا دی زواری نصیب فرمائے۔ کیوں نہ بندی خاک خاک شفا، اس خاک بڑے بڑے مقدس خون رل گئے۔